بیٹا، نماز نموز کرا نا، پڑھدا پیا نا توں؟ جی ابو جان، میں انشاءاللہ۔ دوئے دے نال ساتھیاں نوں وی، ساریاں نوں آکھیا کر نماز پڑھیا کرن۔ میں ابو جان صبح توں انشاءاللہ آپ وی پڑھاں گا، اپنے تبلیغ کیتی کر یار۔ میں جی تبلیغ کراں گا۔ ہاں۔ آؤ ابو جان، باقی تہانوں فصل چیک کرائیے۔ ہاں، چل کرا۔ آؤ جی، آؤ، آؤ۔ اچھا، اینوں تے مڑ کی کڈھنا اے ہتھ تے؟ اے ابا جان، فصل اپنی بہترین کھلی اے۔ ہاں۔ اس توں بعد جو تہاڈا حکم ہوسی گا جی، آپاں کر دیاں گے۔ بعد یار کوئی گڈنی نا فصل آپاں۔ مکی تاں آونی نہیں ایندے تے۔ مکی آ بہاریہ مکی لا دئی اے جی ایندے تے۔ نہیں آونی مکی۔ آ جاسی جی، ابا جان، ایہہ تیار ہوئی کھڑی۔ لیٹ نہ ہو جاسی دی؟ ہاں جی۔ دوا تیرا بھرا کدے ہے؟ او آ جاندا جی، ایتھے آون والا ہے۔ اچھا۔ او ابو جی آ گیا۔ اچھا۔ بھائی۔ السلام علیکم جی۔ جی وعلیکم السلام۔ آ ویکھ، نماز پڑھ کدوں آیا بھائی؟ ابا جی، میں نماز پڑھ کے آیا مسیت توں۔ ویکھ لے، ہنے نماز پڑھ کے آیا۔ جی، صبح توں انشاءاللہ میں وی کوشش کراں گا ابو جان۔ بس صحیح ہے، تاں نماز پڑھنی پتر، دویاں نوں وی دسنا ہے بھئی نماز پڑھی کرو۔ ٹھیک ہے جی، میں دساں۔ ہاں۔ کی بنیا اپنے فصلاں دا؟ اے ابو جان دسیا جی، اس توں اُتے بہاریہ لائیے، میرا مشورہ ایہی ہے۔ بس ٹھیک ہے، جیویں تسی آہندے نے جی۔ ہاں۔ آ جاؤ۔ ابو جان دا جیویں حکم ہووے۔ ٹھیک ہے جی۔ آ جاؤ، چل کھوہ تے نا ہن چلیے۔ چلو ابا جان، چلو۔ آ جاؤ۔ چلو جی۔ اللہ اللہ، کم ہی ایتھے بنا تا چوہدری۔ السلام علیکم چوہدری صاحب۔ وعلیکم السلام۔ او چھوٹے چوہدری، سلام ہووے۔ جی ٹھیک ہے، ٹھیک ہے۔ او جناب، تہاڈے میں آیا بھئی میں ملازمت دی پاروں آیا یار، میں سنیا بھئی کسے مینوں آکھیا چوہدری ظفر نے بندہ رکھنا۔ تے یار میں نویں نویں میری شادی ہوئی تے میں اوکھا ہاں یار۔ ابا جان، او اپنا دوسرا ملازم نہیں جیہڑا، ہاں۔ اوہنے جمعے والے دن چھڈ جانا ہے۔ تے بندہ ہی اچھا لگدا ہے جی، تہاڈا کیویں حکم ہووے، اینوں رکھ لئیے۔ تسی جمعے دے صاحب، جیویں تہاڈا مڑ حکم ہووے جی، مینوں جمعے نوں چھوٹے چوہدری آہندے پئے۔ یار، میرے کول ہے نا، آپ کم کر لیندے نے۔ نہیں جی، تسی جمعے نوں آ جاوے ہے۔ اسی جیندا وسدا رہویں چوہدری صاحب۔ جمعے والے دن مل لینا۔ چھوٹے چوہدری صاحب۔ ٹھیک ہے، اللہ دے۔ ہاں، چنگا چوہدری صاحب۔ ٹھیک ہے، ٹھیک۔ چنگا چھوٹے چوہدری، مینوں توں بندہ اچھا لگا توں۔ مڑ وی اسی ویکھ لیساں یار، بندے ساڈے کول ہیگے نے۔ چوہدری صاحب کو مینوں بھروسے والی گل۔ تسی آ جانا، جمعے نوں آ جانا۔ ٹھیک ہے۔ جمعے نوں توں آ جانا۔ چوہدری صاحب، تہاڈے بیٹے جو آکھدے۔ چلو ٹھیک ہے بھائی، ٹھیک۔ آ جانا، آ جانا۔ اللہ دے سپرد۔ کیوں نال ملازم رکھدے جے؟ او ابا جی، نماز نموز پڑھن جانے تے مجھاں چون تے بندہ لیٹ ہو جاندا ہے۔ یار، اینی کیہڑی لیٹ ہو جاندی نماز پڑھن تے؟ انہیں چ ٹائم لگ جاندا ہے جی ابا جی۔ میں تاں یار سارا کردا رہیا، میں تاں نماز وی نہیں چھڈی تے کم وی سارے کردا رہیا، تہانوں وی جمیا۔ ابا جی، تہاڈا وقت ہور سی، ساڈا وقت ہور۔ لے، بھئی ایہہ وقت ہور آ گیا ہن۔ ٹینشن نہ لے، تیری میں شادی کروں گا ہن۔ ٹھیک ہے نا؟ ٹھیک ہے ابا جی۔ ہاں۔ توں آودا ٹینشن نہیں لینی۔ ٹھیک ہے جی۔ ہاں۔ تیرے تایا میں نے کرنی شادی تیری، تایا تیرے میں نے۔ ٹھیک ہے جی۔ ٹھیک ہے نا؟ ٹھیک ہے جی۔ ہاں۔ چنگی دھوم دھامے نال کرساں دے۔ ٹھیک ہے ابا جی۔ بڑے بھائی خوش ہو؟ او خوش، میں تو بڑا خوش ہو گیا۔ ہماری طرف سے مبارک ہو۔ مبارک ہو۔ اپنی شادی کے بعد میرا بھی سوچ لینا۔ تیرے تو میں سوچساں بڑا، لعنتیا تو بڑے کم گندے کر۔ جس ویلے تہاڈا تایا آوے نا، نماز روزہ آودا تے بڑا تابعداری نال، ٹھیک ہے نا؟ تایا تیرا۔ ٹھیک ہے۔ ہاں۔ ویکھ لو چھوٹے چوہدری، آودے بچیاں نوں کنیاں نصیحتاں دیندے نے تے نمازاں پڑھدے نے، تے اپنے بچے ویکھو، اپنے منہ من ویہندے نے تے آپاں انہاں دا کرنے آں۔ ہاجرہ، اس بے وقوف نوں کی سمجھائیے؟ ہک اوندا بیٹا باہر لندن چوں پڑھ کے آیا ہے، ہک ایتھے پڑھیا ہے۔ ایہہ بے وقوف ان پڑھ دا ان پڑھ ہی رہ گیا۔ حالانکہ اپنی نالوں اوندی زمین تھوڑی ہے، اپنی جائیداد زیادہ ہے، صرف اوندی نیت دے سر تے اونوں اللہ تعالیٰ دی رنگ لگے۔ تے اپنے پلے کی ہے؟ اوہنے بچیاں آودیاں نوں نصیحتاں دتیاں ہوئیاں نے۔ اپنے بچے ویکھو، اپنے منہ من ویکھی رکھدے نے کہ کی کریے، نہ کریے۔ اسی کھوانا، انہاں نہیں سانوں کر تے کھوانا۔ نہیں جی، ہن کرتے ہیں، اللہ خیر کرسی۔ گوگو، آودے چاچے دی گل تنظیم نہ پاؤ۔ جی، جی، ٹھیک۔ میرا چاچو آ رہیا ہے۔ اچھا۔ اوندے نال بیٹے وی آ رہے نے۔ ہاں۔ تے گل تھوڑا جیہا نا تعلیم نال کرنی، او پڑھے لکھے لوک ہن۔ ہاں جی۔ آپاں ان پڑھ آں۔ ہاں۔ تے توں تاں وڈا ہی ان پڑھ ہے۔ او نو! گل تھوڑی جیہی تمیز نال کرنی۔ جی، ٹھیک ہو۔ میری سنو نا، اوندا جیہڑا بیٹا ہے نا، ہاں جی۔ او باہروں پڑھ کے آیا ہے۔ السلام علیکم جی۔ ہاں جی، وعلیکم السلام۔ کیا حال ہے جی؟ ہاں جی، ٹھیک ٹھاک۔ اور؟ کی حال ہے چاچا جی، ٹھیک ہو؟ ٹھیک ٹھاک، خیریت ہے۔ ہاں جی، ٹھیک، اللہ دا شکر ہے، تسی سناؤ۔ او وعلیکم السلام جناب، کیا حال ہے؟ جی، کیسے ہو؟ ہاں جی، ٹھیک ٹھاک۔ پتر، توں سنا، ٹھیک ہے؟ ادھر آ جاؤ بھائی، ادھر آؤ، ادھر آؤ۔ اچھا جی۔ بیٹا آیا نا؟ ہاں جی، آیا۔ اچھا، اچھا، ٹھیک ہے۔ ماشاءاللہ، ماشاءاللہ، جوان ہو گیا۔ ہاں جی، جوان ہو گیا۔ باجی بھی ماشاءاللہ۔ بیٹا، کتنا پڑھ کے آیا؟ میں میٹرک کیتی جی۔ اچھا، ماشاءاللہ۔ توں پتر نیڑے ہو۔ اجے جانا سو، اجے ہور پڑھنا سو۔ ٹھیک ہے۔ جی، جی۔ ادھر آ نا پتر۔ جی۔ ویکھیا ای آودے چاچے دے پتراں the routine? جی، جی، ویکھی کھڑا۔ کیسی ہے؟ پنج وقت دے نمازی۔ ہاں۔ تے لوکاں نوں سنیہا دیون والے۔ بالکل جی۔ توں بے وقوف ہی رہ گیا۔ چل توں مال پٹھے پا۔ جی، ٹھیک ہو گیا۔ او نو! نماز پڑھی کرن، ساریاں نوں سمجھاون، نماز پڑھن۔ ہاجرہ، رخسانے نوں بلا، اوہدا چاچو آیا ہے، پتریر آئے، کوئی چاہ پانی دا کر لو۔ اچھا، بلاؤنی آں۔ نی رخسانہ، رخسانہ۔ ہاں جی امی جی۔ السلام علیکم چاچو جی۔ وعلیکم السلام بیٹا، کی حال ہے؟ اللہ دا شکر۔ رخسانہ۔ جی امی جی۔ بیٹا، تیرے چاچو آئے نیں، کوئی چاہ چو لے آ انہاں واسطے۔ امی جی، مینوں پہلے پتہ سی چاچو ہوری آندے پئے نیں، میں چاہ تیار کیتی رکھی ہے۔ لے آ پتر، بن چاہ جلدی لے کے آ۔ ٹھیک ہے جی، میں لے کے ہنے آ رہی۔ لے کے آؤ، لے کے آؤ۔ ٹھیک ہے۔ ماشاءاللہ، تہاڈا جٹکا ماحول ہی چلیا آندا ہے۔ ہاں جی، بس پر جے ماحول the change آندی، جے تیرے رنگے میرے، تیرے پتراں رنگے میرے پتر ہوندے، باہر جاندے تے کوئی چینجنگ آ ہی جاوے، دھیاں دا ساتھ کی کراں؟ نہیں، نہیں۔ او بیوقوف میرا پتر ہیٹر۔ نہیں، نہیں، اچھا ہے، اچھا ہے دیسی ماحول۔ چاچو جی، اسی پنڈ چ رہنے آں نا، سانوں انہاں توں بغیر چاہ چنگی نہیں لگدی۔ نہیں، نہیں، بہت اچھا ہے۔ ظفر، ساڈے بچیاں نوں چلو توں ہی تعلیم سکھا چا، انہاں دے ابے تے نہیں سکھانی۔ نہیں، نہیں، انشاءاللہ، کیوں نہیں، ہن بالکل سمجھاساں۔ اوئے ہاجرہ، میں کی کراں؟ پیدائشی ہیٹر بے وقوف ہے۔ میں تاں بھائی جان بڑا پریشان رہندا اے مدی پروں۔ اے باہر ہیگا نا، تے میں سوچدا بھئی اللہ جانے نماز روزہ رکھدا ہے کہ نہیں رکھدا۔ میرے کول پچھے نا ظفر، ہاں جی۔ میں دلوں دل بہت خوش ہاں۔ اچھا جی۔ مدی باہر آ گیا گاؤں چ۔ اچھا جی۔ ہاں۔ اوہدا مطلب کی ہے؟ کی مطلب ہے جی؟ میں رخسانی دا رشتہ اوہنوں دینا چاہندا۔ بڑی خوشی دی گل ہے۔ ہاں۔ ایہہ میری گل ہے، میں رخسانی نوں دینی ہے۔ ٹھیک ہے۔ ہاں۔ مینوں اک بندے نال کم ہیگا ہے۔ ٹھیک ہے جی، ٹھیک۔ تے میں ذرا اوہنوں ٹکرنا۔ ٹھیک ہے؟ ٹھیک ہے جی۔ اچھا جی۔ ہاجرہ، مدی دا طریقہ ویکھے، بہت اچھا ہے، کیونکہ میں صحیح نہیں سوچیا جیہڑا رخسانی نوں رشتہ اوہنوں دینا۔ ہاں، ٹھیک، لڑکا وی بہت اچھا ہے۔ تے رخسانی کولوں پچھ لے نا، توں ماں ہے۔ ٹھیک ہے، رخسانی توں پچھ لینے آں۔ ہاں جی ابو جی۔ بابا نا بیٹا۔ جی۔ تیری ماں کوئی تیرے نال گل کرنا چاہندی۔ ہاں جی، کرو جی۔ میری سنے نا رخسانی۔ ہاں جی۔ جیہڑا تیرے چاچو دا بیٹا ہے نا مدی۔ جی۔ تے او رشتہ تیرا ابو اودے کردا تیرا۔ تے تیرا کی خیال ہے؟ ٹھیک ہے امی جی، کر دیو۔ اچھا۔ ٹھیک ہے جی۔ ٹھیک ہے جی۔ ٹردے ہی ہولو ہولو ہے، مینوں چودھری دا فکر ہے، چودھری وگ نہ جاوے۔ چودھری وگ نہ جائے، توں کی گل کر رہیا چودھری؟ اوئے کرماں والی، میں جمعہ the time لایا، میں نوکری تے تیرے جھمکے پر میں نوکری لگا، میں سوائے جھمکے۔ سوار ہے کہ توں جمعہ پیا آہنا ہے؟ تے مولوی پاگل ہن جیہڑے جمعہ پڑھدے پئے۔ وے گل ہویا، اج سوار ہے، توں جمعہ پڑھ تے آیا کر۔ اوئے اپنا جمعہ ہی ہے، آ جا توں۔ آ جا، آ جا، ایہو چودھری دا ڈیرا ہے، ایہہ چودھری بیٹھا ہے، آ جا۔ او نو! اج اللہ نے اپنی سن لینی ہے۔ روزانہ ہی تیری اللہ سندا، پتہ نہیں توں کی کر۔ نوکر آپاں رکھ لئیے، فائدے چ رہسیں۔ رکھ لینے آں یار، کوئی اک تسی کردے نہیں پھردے جے۔ ابو جی، میرا تے کم ہے بھئی میں تے نماز پڑھن وگ جانا، ہور وی کم ہوندا ہے، بیلیاں سجناں کول وی، تے مڑ میرا ٹائم نہیں لگدا۔ چلو، آپاں ویکھ لینے آں، کرنے آں۔ السلام علیکم چودھری صاحب، تینوں آکھیا نا چودھری بیٹھا ہے۔ لے اج اپنے کم ہو گئے۔ کی حال ہے جی؟ ٹھیک ٹھاک۔ ہور وی مدد ہے؟ ٹھیک، میں توں سنا۔ او چھوٹے چودھری، میں تہاڈے سنیہے تے آیا تے تہاڈے ٹائم تے۔ تسی ابو نال گل کرو۔ ہاں جی۔ تے میں نماز پڑھ کے آ رہیا۔ ٹھیک ہے جی۔ آ بہہ بھئی۔ آ بیگم صاحب بیٹھ۔ میں چودھری مڑ آپاں نوں پیسہ ٹکا یار گل دیسی چودھری۔ چودھری نا جیہڑا، ایہہ بڑا بندہ چنگا ای۔ ایہہ اپنی ہن بھکھاں ساریاں ٹٹ جانیاں نیں۔ آہو، تے ٹینشن نہ لویں۔ بس گھبردی تے نہیں ہے؟ نہیں۔ اچھا، چودھری صاحب، مڑ کدوں پیسہ پا تے کیویں گل ہے جی؟ پیسے پا وی تینوں دینے آں۔ اچھا جی۔ باہر سری کم کردے پئے نیں۔ جی ٹھیک۔ نوکر باہر کم کردے پئے؟ نوکر باہر کم کردے۔ اچھا جی۔ توں جا۔ اچھا۔ جیہڑے وی تیرے لینے ہون، اوہ تیری بی بی نوں پیسے دے دیساں، ایہنوں گھریں گھل دیساں۔ ٹھیک ہے۔ ٹھیک ہے نا؟ تے سنبھال تے نپ تے ڈگن نہ دیویں پیسے۔ میں کہی تے جاندا، میں تیری خاطر جاؤں گا ہن میں کہی تے۔ کی ناں ہے تہاڈا؟ نازیہ۔ نازیہ؟ ہاں جی۔ ایتھے کداں دے آئے ہوئے جے؟ سانوں ایتھے آئے نوں، اسی نویں نویں ہی آئے ہاں۔ نویں نویں آئے جے؟ ہاں جی۔ چلو ٹھیک ہے، بہرحال ہن تیرے میاں نوں نوکری رکھ لیا ہے۔ ہاں جی۔ تے اللہ خیر سکھ رکھے۔ تے آؤ نا جی، تسی ایتھے آ جاؤ۔ چودھری جی، نہیں، میں ایتھے ٹھیک بیٹھی۔ نہیں، نہیں، آ جاؤ۔ رانی توں ہے؟ نہیں چودھری جی، ایہہ تہاڈے منہ تے گلاں نہیں پیندیاں کہ اسی غریب۔ آئی ویکھ کنی محنت کردا پیا تے۔ تسی ہن غریب نہیں ہیگے جے، توں چودھرانی ہے۔ نہیں جی، میں کیویں مناں میں چودھرانی ہاں؟ تینوں جی میں آکھدا پیاں بس، جویں توں آکھسیں اوویں ہووے گا سارا ہی۔ ابا جان۔ نال کون ہے؟ ایہہ پاپا بڑا شریف بندہ ہے۔ ایتھے کی گیم؟ او نو! ابو جی، میرا دل کردا پیا لواں۔ تایا جان۔ ہاں جی، ہاں جی۔ جیہڑے میرے والد صاحب ہے نا، والد محترم، ہاں۔ اوہ اپنا نواں ملازم نہیں سی رکھیا پھیلی، ہاں۔ اوہدی بڈھی دے نال ٹھرکی جاندا ہے۔ ہیں؟ بے وقوفا۔ جی۔ پنج وقت دا نمازی، پرہیزی، روزگار۔ میں کس طرح یقین کراں، اوہ ایسا کر ہی نہیں سکدا۔ ابو جی، ایہہ بکواس کردا پیا۔ ہاں، چاچا، ایویں تاں ہو ہی نہیں سکدا۔ او بچریل صاحب، میں بکواس نہیں کر رہیا یار۔ اس توں پہلے کہ لیٹ ہو جاوے، آؤ میرے نال، میں جو گناہگار اکھاں نال ویکھیا ہے، تہانوں میں وکھانا چاہنا۔ آؤ میرے نال چلیے۔ ہاں چودھری جی، شاید اوہ صحیح گل کردا پیا وا، چلو تے سہی، آپاں چلیے۔ اگر جھوٹ ہویا تاں تیری خیر نہیں۔ میری خیر نہیں ہے۔ چلو۔ آؤ، آؤ، آؤ۔ یار، میں نہیں یقین کردا، میرا بھائی ایسا ہو ہی نہیں سکدا۔ جی، میں وی پہلے سمجھیا سی۔ توں بالکل بکواس کر۔ تایا جان، میں وی سمجھیا سی، ابا جان ایسے نہیں آئے پہلے۔ بار بار بکواس نہ کر۔ نہیں، بکواس نہیں کردا، اوہ اوندا بیٹا ہیگا، بکواس کیوں کرسی؟ اگے آؤ تایا جان، اگے آؤ، لیٹ نہ ہو جاوے۔ آؤ، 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 آؤ۔ چودھری جی، اگاں ٹرے چلو۔ میں سب کجھ ویکھ لیا، بہہ جا، تھلے بہہ۔ مینوں اک تاں دس ظفر، توں لوکاں نوں نصیحتاں دین والیا، ایہہ کی کم کردا؟ میں اوہدا ہتھ ویکھ رہیا سی جی۔ کوئی ہے گل کرن والی بھلا؟ ہتھ ویکھ رہیا سی، ہتھ۔ ابا جی، تسی نجومی دے ہتھ ویہندے پئے آئے۔ یار، مینوں اوہنے وکھایا نا میرا، میں اوہ ہتھ ویکھ رہیا سی۔ چاچو جی، تہاڈے منہ تے گلاں۔ السلام علیکم۔ سانوں لائک we کرو تے آہ گھنٹی والا بٹن وی نپ دتا کرو۔ تسی ساڈے نال ایڈ ہو جاسو گے۔ آہ گھنٹی والا بٹن ویہندے پئے نیں، ایں، ایں، ایں کر کے نپ دیو۔ او میرے بھراوو، تسی ویہندے تے ہیگے جے سانوں روزانہ ہی، تے سانوں لائک we چا کیتا کرو، تہاڈا کی جاندا ہے؟ سبسکرائب وی کیتا کرو۔